ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
عباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج شوال سن 1445 ہجری دا پہلا خطبہ جمعہ ہے۔ الحمدللہ رمضان المبارک دا مہینہ اپنیاں رحمتاں اور برکتاں دے نال جو ساڑے تے سائے فگن سی او مکمل ہو چکے ہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ ساڑا اس مہینے دے اندر اپنے رب دیاں ٹوٹیاں پھٹیاں جو عبادات دساں کیتیاں اللہ اپنی بارگاہ قبول فرما لے، اور انہاں عبادات دے اثرات اللہ کرے کہ میرے اور تواڈے دے اوپر سارا سال رہن، تاکہ صحیح معنی دے اندر اسی رمضان المبارک دیاں رحمتاں اور برکتاں تو فیضیاب ہو سکے۔ میں جو آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کی تھی، اس آیت کے اندر اللہ ذوالجلال والاکرام نے اور اگلیاں آیات کے اندر اپنے بندیاں دا ذکر فرمایا ہے اور انہاں دیاں علامات بیان فرمائیاں نے، اور اللہ نے اس بات کا آغاز عباد الرحمن کہہ کے کیتا ہے۔ رحمان دے بندے حضرات دعائے کرو کہ اللہ مینوں توانوں ساریانوں اپنا بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ حدیث میں جو اندر ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے رب نو دو نام بڑے پسند نے، ایک عبداللہ اور ایک عبد الرحمن۔ یہ دو نام رب نو بڑے محبوب نے اور میرے پیغمبر علیہ السلام نے انہاں ناماں نو رکھن دی رغبت دلائی ہے۔ یہ رب نو بڑے محبوب نام نے، عبداللہ اور عبد الرحمن۔ مانا دعا دا ہی کوئی ہے، اللہ دا بندہ یا رحمان دا بندہ۔ اللہ بھی ہوئی ہے تے رحمان بھی ہوئی ہے۔ اللہ او دا ذاتی نام ہے تے رحمان او دا صفاتی نام ہے۔ اللہ سانو اپنے بچیاں دے نام بھی اس طرح دے رکھن دی توفیق عطا فرمائے کہ جڑے نام میرے رب نو پسند نے اور اچھے لگتے ہیں۔ نام دوسرے بھی ٹھیک نے، جس نام میں بھی اللہ دی طرف نسبت ہو جائے وہ نام اچھا ہے۔ جس نام دے اندر اللہ دی کسی صفت دی طرف نسبت ہو جائے وہ نام اچھا ہے۔ کسی صحابی کا نام رکھ لیا جائے وہ نام اچھا ہے۔ اللہ دے نبیوں دے ناماں جو کسی کا نام رکھ لیا جائے وہ نام اچھا ہے۔ لیکن آج جڑا اسی نویں نام لبتے پھرنے ہیں نا،
کئی بھائی دے ایسے نے جنہ دا ذہن ہے کہ بچے دا نام ایسا ہونا چاہیے جیڑا پہلا کسے نہ رکھیا ہوئے، اور پھر عجیب و غریب قسم دے نام لب دے نے جنہ دا کوئی معنی ہی کوئی نہیں ہوتا، مفہوم ہی کوئی نہیں ہوتا، تے جے کوئی معنی ہوئے تے بڑا ہی کوئی پیڑا جہا معنی ہوتا ہے، معنی دا اعتبار نہیں، یہ نہیں دیکھنا کہ یہ مفہوم کی ہے، بس نام وہ ہونا چاہیے جیڑا پہلا کسی نہ رکھیا ہوئے۔ اور میرے دوستو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو رب نے جیڑیاں تعلیمات عطا فرمائیاں نے نا، ان تعلیمات کے اندر یہ بات ہے کہ رب نو عبداللہ تے عبد الرحمن نام بڑے پسند ہیں، کیونکہ یہ اندر نسبت رب وال ہو جاتی ہے، تے جدو رب وال نسبت ہو جائے نا تے اللہ اس نسبت نو اگر پورا فرما دے تے اللہ دی قسم بندے دا بیڑا پار ہو جاتا ہے۔ اللہ سانو اپنے وال نسبت زیادہ تو زیادہ کر کے نام رکھن دی توفیق عطا فرمائے۔ آؤ سنو، رحمان دے بندیاں دی کی نشانیاں نے، کی علامات نے، اللہ نے اپنے بندے کنہاں نو آکھیا ہے، رحمان دے بندے کون نے؟ اے سپارہ رب دے قرآن دا 19ویں سورت کا نام الفرقان ہے، تے ایتھے نا پورا رکوع ہی میرے رب نے اپنے بندیاں دیاں نشانیاں دے بارے بیان فرما دیتا ہے، تے میرا یہ جی کرتا ہے کہ میں اس ساری نشانیاں تواڈے سامنے بیان کراں تاکہ اللہ مینوں تانوں اے نشانیاں اپنا کے اپنا بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ کیڑیاں نشانیاں نے؟ مولا دا اعلان سماعت فرما لو، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ آؤ ذرا انہاں آیتاں دا ترجمہ بھی سن لو تے معنی مفہوم ذرا اپنے ذہنہ کے اندر ذرا بٹھا لو تے دیکھو کہ رحمان دے بندے کون نے، اللہ نے کنہاں نو اپنا بندہ آکھیا ہے۔ پہلی گل اپنے جڑی شروع فرمائی ہے نا، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، اور رحمان دے بندیوں نے جھیڑے زمین دے اوپر اکڑ کے نہیں چل دے، رحمان دے بندیوں نے جھیڑے زمین دے اوپر تکبر نہ نہیں چل دے، رحمان دے بندیوں نے جھیڑے زمین دے اوپر غرور تے فخر نہ نہیں چل دے،
جڑے زمین دے اوپر آکڑ کے نہیں چلتے. اے رحمان دے بندیاں دی نشانی ہے بے کہ رحمان دے بندے زمین دے اوپر بڑی عاجزی تے انکساری نال چلدے نے. تکبر تے غرور تے فخر نال نہیں چلدے, آکڑ آکڑ کے نہیں چلدے. حضرت لقمان جڑے جنہ دے بارے بعد نے دسیا کہ نبی نے, بعد آندے نے نبی نہیں اللہ دے ولی سن, لیکن انہاں دیاں باتاں رب نو ایڈیاں پسند آئیاں کہ اللہ نے انہاں نو اپنا قرآن بنا کے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر اتار دیتا. کی باتاں جڑیاں انہاں اپنے بیٹے نال کیتیاں, انہاں وچوں ایک بات میں تواڈے سامنے رکھنا چاہنا. کی فرماندے نے اپنے پتر نو نصیحت پہ کردے نے لقمان, فرماندے نے یا بنیا اقم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور ولا تسعر خدك للناس ولا تمش في الارض مرحا ان اللہ لا يحب كل مختال فخور واقصد في مشيك واغضض من صوتك ان انكر الاصوات لصوت الحمير. اگر اسی سمجھ لئیے نا آ جڑے باواں کھول کھول کے تے سینہ تن کے زمین اتے ٹرتے رہے, یہ سمجھتے نے پتہ نہیں اساں کوئی پہاڑ ڈالے نے یا اساں زمین پار چھڑنی ہے یا کوئی آسمان تھلے سٹ چھڑنا ہے. حضرت دھیان فرمایا جے نبی لقمان انہاں دے اپنے پتر نو ایہو جیاں گلاں سمجھا رہے نے, کمال کر چھڑی ہے. کی فرماندے نے؟ فرماندے نے میرے پترا ولا تسعر خدک للناس, اگر کوئی تیرے ول متوجہ ہوئے نا, آ گل بڑی دھیان نال سنن والی جے, اگر کوئی تیرے ول متوجہ ہو کے تیرے نال گل بات کرنا چاہ رہا ہوئے تے میرے پترا اپنا رخ او دے تو موڑ نہ لئی, اپنا چہرہ او دے تو پھیر نہ لئی. اب کئی لوگ غرور دی وجہ تو, تکبر دی وجہ تو, نخوت دی وجہ تو اگلے بندے نو کم تر سمجھدیا ہویا تے اپنے آپ نو بہت اعلیٰ سمجھدیا ہویا. اگر کوئی انہاں نال گل بات کر رہا ہوندا ہے, کوئی اپنا مسئلہ انہاں نو دس رہا ہوندا ہے نا, تے او کی کردے نے, او منہ پراں نو کر چھڑن گے, دھیان پراں نو کر چھڑن گے. اگلا بندہ انہاں نال گل بات کر رہا ہے, انہاں کو رخ اپنا ہور پاسے موڑ لیا ہے, توجہ ہور پاسے انہاں کر لئی ہے. اے تکبر دی ایک نشانی ہے, نخوت دی ایک نشانی ہے, غرور دی ایک نشانی ہے. میں اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ سارے کو محمد کے صلی اللہ علیہ وسلم دی سیرت دی اندر پڑھے ہے کہ میرے پیغمبر علیہ السلام رات جاندیاں ایک غریب جی عورت پاویں کوئی لونڈی ہویا کر دی, میرے پیغمبر علیہ السلام پکڑ کے سواری دی مہار دے کھڑا کر لیندی تے کتنی دیر تک میرے پیغمبر علیہ السلام نال سرے رات کھلو کے گلاں کردی رہندی. تے میرے نبی چونکہ بڈھی مائی ہے نا, اڑی ہے, تے میرے نبی او دے منہ دے کول کن کر کے تے او دیاں گلاں سنتے رہندے. کتنا ہی وقت گزر جاندا, اللہ دے نبی سارے راہ سڑک بازار دے اندر اس خاتون دیاں گلاں پہ سنتے نے, پوری توجہ نال دا مسئلہ پہ سنتے نے, پوری توجہ نال دی گل پہ سنتے نے. کنی دیر اے لونڈیاں تے غلام میرے پیغمبر نو اپنا مسئلہ سنان واسطے کھڑا کر لیندے. میرے پیغمبر علیہ السلام نے نہ کدی کسے لونڈی تو رخ موڑیا, نہ کدی کسے غلام تو رخ موڑیا, نہ کدی کسے ماڑے تو رخ موڑیا, نہ میرے نبی نے کسے غریب تو کدی رخ موڑیا. جیڑا گل
کر رہے میرے نبی پورے چہرے دے نال اودے وال متوجہ ہو کے اودی بات نو سماعت فرماندے، اودہ مسئلہ سماعت فرماندے۔ حضرات اے میرے نبی دی سیرت ہے، اے نہیں سیرت میرے نبی دی اے کوئی مارا تیرے نال گل پیا کردا ہے تو منہ دوجے پاسے نو چک چھڑے، کوئی تیرے نال گل پیا کردا ہے تو کسی اور کام دی اندر متوجہ ہو جائے، اور کام میں مشغول ہو جائے۔ اے گل نبی لقمان نے یا ولی لقمان نے اپنے پتر نو سمجھائی، وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، لوگ تیرے نال اگر متوجہ ہون، تیرے نال گل بات کرنا چاہن تے منہ انہاں تو موڑ نہ لئی، پورے دھیان نال انہاں دی گل سنی۔ اگے فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، او میرے پترا زمین دے اندر آکڑ کے نہ چلی، زمین دے اندر نخوت نل نہ چلی، زمین دے اندر تکبر نل نہ چلی۔ ان اللہ لا يحب كل مختال فخور، بے شک اللہ کسے تکبر تے فخر کرنے والے نال پیار نہیں کرتا، محبت نہیں کرتا۔ میرا رب اے ہو جہاں نو پسند نہیں کرتا۔ ابا جی پھر زمین تے میں کیویں ٹرا؟ فرمایا وقصد فی مشیئکا وغضض من صوتک، کمال دے اخلاق سمجھا چھڑے نے نا لقمان نے اپنے پتر نو، رب نے قرآن وچ میرے تواڈے دے بیان کر چھڑے نے۔ وقصد فی مشیئکا وغضض من صوتک، اور میرے پترا زمین تے چلنا ہی آکڑ کے بھی نہ چلی، تکبر نال بھی نہ چلی، نخوت نال بھی نہ چلی، تے انج کر کے ڈھلیاں مٹھیاں ہو کے بھی نہ چلی کہ انج لگے جی میں تو ڈرامے بازیاں پیا کرنا، کدی ادھر پیا ٹکنا، کدی ادھر پیا ٹکنا، کدی تیریاں لتاں ادھر پیا جاندیاں نے، کدی ادھر پیا جاندیاں نے، اے ہو جے ڈرامے کر کے بھی نہ ٹری، تے تکبر تے غرور نال بھی نہ چلی، دوڑا بھی نہ لائی، تے بالکل سست رفتاری بھی اختیار نہ کری۔ ابا جی کیویں چلنا؟ فرمایا وقصد فی مشیئکا، پترا درمیانی چال چلی، میانہ روی اپنی چال وچ اختیار کری۔ تیری چال دے اندر عاجزی ہونی چاہیے، انکساری ہونی چاہیے، تکبر نہیں ہونا چاہیے، غرور نہیں ہونا چاہیے، نخوت نہیں ہونی چاہیے۔ تیرے چال وچ کسی قسم کا اس طرح دا ڈھیل ڈھول نہیں ہونا چاہیے، درمیانی چال رکھی۔ اور سیرت دیا کتاباں جو لکھی ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے ہو دی چال چل کے بتایا ہے کہ میں چلتے میرے نبی، میں سیرت دیا کتاباں حدیث دیا کتاباں پڑھ چکے ہیں، اللہ تانوں بھی پڑھن دی تے سمجھن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام ہموار زمین تے انج ٹر گئے جویں اونچی جگہ تو بندہ تھلے اتر رہا ہوندا ہے۔ اونچی جگہ تو تھلے بندہ اترے تے بڑا کی انداز ہوندا ہے، تسی بھی اترتے رہندے ہو اونچیاں تھاواں تو، جدوں بندہ اونچی جگہ تو تھلے نو آ رہا ہوئے نا تے آٹومیٹکلی قدم تیز تیز اٹھتے جاندے نے۔ بندہ کہنا میں تے ہن آکڑ کے ٹرنا تے آکڑ کے نہیں ٹر سکدا، آٹومیٹکلی جلدی جلدی تھلے تو جو بندہ آ رہا ہوندا ہے آٹومیٹکلی قدم جلدی جلدی اٹھتے جاندے نے، اور سینہ قدرے تھلے نو چوک جاندہ ہے۔ بندہ تھلے نو آندیاں اینج آکڑ کے نہیں آ سکتا، آکڑ کے آئے تے سر پر نے پیشانو جا پیندا ہے، جا پیندا ہے کہ نہیں جا پیندا؟ تجربہ کر لیا جے، انہیں جمعہ پڑھ کے جاؤ گے نا ایتھوں باہر جا کے تجربہ کر لیا جے، کسی اونچی تھان تو تھلے اتر دیا ویکھیا جے ہاں انداز کی بندا ہے، پیر جلدی جلدی اگر بنتے جاندے نے، سینہ تھوڑا جا اتر تھلے نو چک جاندا ہے۔ میرے پیغمبر ہموار زمین تے ایک کرتے سن کہ قدم جلدی جلدی اٹھتے جاندے سن، اور سینہ میرے نبی دا اگے نو چکیا ہوندا۔ اے انداز ہی میرے مصطفیٰ دے چلن دا، تے ساڈا انداز کی ہے؟ ساڈے کو چار ٹگے آ جانا تے اسی آنے ہو رہے اساں ہن زمین ہی پاڑ دینی، ایویں کا ٹھڈے مارتے پھرنے ہیں زمین، ایویں کا باواں کھلار کھلار کے جویں کچھاں چ پھوڑے نکلے ہوندے۔ انا للہ و انا الیہ،
اور تو کوئی وکھرے مایا والے کپڑے پا لے ہور دنیا نہیں پاندی تیریاں باواں کھل گئیاں نے انج نہیں کرنا اے رحمان دے بندیاں دی نشانی نہیں رحمان دے بندیاں کی نشانی کی ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا رحمان دے بندے زمین دے بڑی عاجزی نال چلدے نے بڑی انکساری نال چلدے نے اوے او تے آندے نے زمین بھی نہ دکھ جائے ساڈے پیر رکھن نال زمین نو بھی تکلیف نہ ہوئے کسی انسان نو تکلیف پہنچانا تے دور دی گل ہے اوے او تے زمین نو تکلیف نہیں پہنچانا چاہتے اللہ سانو انج دا رحمان دا بندہ بنا دے اے میں نا 15واں پارہ کھولے ہے تے سورۃ بنی اسرائیل دے وچ میرے سامنے ایک آیت آ گئی آ جڑی میں گل کیتی ہے نا جڑے بندے آکڑ کے ٹردے نے تے سمجھدے نے ہو رہے اساں کیڑا کو پہاڑ ڈھا لینا ہے جی کوئی جناب اساں تھلے سٹ لینا پہاڑ ہون دے تے یا زمین اساں پار چھڑنی ہے تو قیامت پر پار کر چھڑنی ہے ذرا سنیا دے قرآن کی اند ہے میرا رب اعلان فرما رہا 15واں پارہ بنی اسرائیل سورت ہے فرمایا ولا تمشي في الارض مرحا انك لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا فرمایا دنیا جہان جو لوگوں انسان اور رب دا حکم سن لے ولا تمشي في الارض مرحا اے تو پیچھے بھی رب نے کئی حکم دیتے ہیں او حکم دیندیاں درمیان وچ آ حکم رب دیندا ہے فرمایا ولا تمشي في الارض مرحا او میرے بندیا او انسان زمین تے آکڑ کے نہ چلنی نخوت نہ چلنی زمین تے تکبر نہ چلنی رب کیوں فرمایا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا تو آکڑ کے چل کے نہ تے زمین پار سکنا نہ پہاڑاں دیاں چوٹیاں تے پہنچ سکنا تو آکڑ کے ٹرے گا تے کیڑا کوئی پہاڑ دی چوٹی تو اونچا ہو جائے گا بندہ کنا بھی آکڑ کے ٹر لے وہ جے 5 فٹ دے تے ایڈا ہی رہنا سنا کہ آکڑ کے ٹر کے کوئی ہو جانا سو 10 فٹ دا یا کوئی 60 فٹ دا ہو جانا سو پہاڑ تو اُڑا نکل جانا سو وہ ایڈا ہی رہنا سنا جڑا ہے یہ تو اُڑا نہیں ہو سکتا فرمایا تو پہاڑاں دیاں بلندیاں کراس نہیں کر سکتا تے نہ تو زمین ہی پاڑ سکنا ہے اس واسطے بندے دا پتر بن دے آرام نال ٹریا کر ایویں آکڑ کے نہ ٹریا کر یہ کنے آکھیا ہے اللہ نے آکھیا پارہ 15واں سورۃ بنی اسرائیل میرے رب نو آکڑن والے بندے پسند نہیں تے اج بھی مثال لوکی دیندے نے آ جیڑیاں ٹہنیاں درختاں دیاں کھلیاں ہوندیاں نے آکڑیاں ہوندیاں نے انہاں دے کی لگے ہوندے نے کنڈے کی لگے ہوندے نے یا خالی پتے تے جنہاں دے پھل لگے ہون او ٹہنیاں چکیاں ہوندیاں نے اے پھلاں والے چکے ہوندے نے پھلاں دیاں ٹہنیاں جنہاں دے اندر کوئی ایمان کوئی اسلام کوئی اللہ کا خوف کوئی اللہ کا پیار کوئی رسول اللہ کی محبت کوئی اسلام والی گل کوئی انسانیت چلو آج کل انسانیت کا بڑا رولا ہے انسانیت نہیں پھرتے ہیں لوگی اور جہاں وچ انسانیت ہے نا وہ بھی آکڑ کے نہیں ڈرتا کیونکہ انسانیت بھی بندے نو آکڑ نہیں سکھاندی انسانیت بھی اگلے دا احساس سکھاندی اگلے دے نال محبت اور پیار دا درد کردی ہے اے نہیں آتی کہ تو کسی انسان نو انسان نہ سمجھ اللہ مینوں تانوں اپنا بندہ بنن دی توفیق عطا فرمائے آو اگے چلیے مزید نشانیاں کی ہے پہلی نشانی ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا تے ہن دوجی نشانی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا جاہل بے وقوف لوگ اگر انہاں نال متھا ڈال لیندے نے نا
تے رحمان دے بندے انہاں جاہلاں بے وقوفاں نال ایویں پیسہ کر کر کے اپنی انرجیاں ضائع نہیں کردے، اپنا وقت برباد نہیں کردے، بلکہ کی آمدے نے قالوا سلاما، ایک سلام ہے جیڑا دین اسلام کا شعار ہے کہ جدوں کوئی مسلمان کسی مسلمان نو ملے انہوں آ کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، اے سلام ہوئے ایک سلام جان چھڑان والا۔ فرمایا جڑے رحمان دے بندے نے جدوں انہاں دا واہ کسے جاہل نال پہ جاندا ہے، کسے بے وقوف نال پہ جاندا ہے، ایویں وال دی کھال اتارنا شروع کر دیندے نے، ایویں جناب فضول قسم دیاں پیسہ شروع کر دیندے نے، فضول قسم دے مباحثے شروع کر دیندے نے، تے رحمان دے بندے انہاں دے پیچھے لگ کے اپنا وقت تے انرجی ضائع نہیں کرتے، بلکہ کی کرتے نے قالوا سلاما، سلام کہہ کے تے اگاں لنگ جاندے نے، سلام کہہ کے تے اگاں نکل جاندے نے، جہلاں نال متھے لا کے ایویں اپنیاں فضول ایویں وقت ضائع نہیں کرتے، فضول وقت پیسہ برباد نہیں کرتے۔ قرآن کا ایک اور مقام سنو، میرے رب نے اپنے بندیاں دی اس نشانی نو ایک دوسرے مقام تے بیان کیتا ہے، فرمایا وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، جڑے رحمان دے بندے نے نا اور لغویات دے کولوں گزرتے نے تے بڑی عزت نال گزر جاندے نے، بڑی تکریم نال گزر جاندے نے، لغویات دے بےہودہ کماں دے اندر بیٹھ کے اپنا وقت ضائع نہیں کرتے۔ ایک اور قرآن کا مقام اللہ نے 18ویں پارے بیان کیتا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون۔ ایمان والے نے فرمایا او لغویات تو منہ موڑ جاندے نے، بےہودگی تو اعراض کر جاندے نے، لغویات تو انحراف کر جاندے نے، یعنی دو گلاں ہو گئیاں۔ ایک بات یہ ہو گئی کہ رحمان دے بندے فضول بحثاں دے اندر جہلاں دے نال تو تکار نہیں کردے بلکہ سلام کر کے لنگ جاندے نے۔ دوسری بات یہ ہو گئی رحمان دے بندے بےہودگی اور فضول قسم دیے جڑے کم نے انہاں دے کول کھلو کے اپنا وقت ضائع نہیں کرتے بلکہ لغویات دے کولوں چپ کر کے عزت و احترام تکریم دے نال کولوں دی گزر جاندے نے اور وہ لغویات تو منہ موڑ لیندے نے، اعراض کر جاندے نے، بےہودہ کماں چ اپنا وقت ایمان والے تے رحمان دے بندے برباد نہیں کرتے۔ اور حدیث وچ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایمان والیاں دی نشانیاں تو ایک یہ بھی بیان فرمائی ہے کہ لا یعنی چیزاں نو ترک کر دینا۔ لا یعنی چیزاں نو کی کر دینا؟ لا یعنی چیزاں دا کی مطلب ہے؟ جنہاں دا مقصد کوئی نہیں، جنہاں دا فائدہ کوئی نہیں، جنہاں دا کوئی مطلب کوئی نہیں، فضول قسم دی لا یعنی چیزاں۔ اے جڑیاں لغویات والی گل کیتی ہے نا، لغویات کیڑیاں چیزاں نے؟ ساڈے اساتذہ ساڈے کبار علماء کرام نے یہ مانا لغویات دا کردے ہاں اس حد تک گہرائی وچ گئے نے۔ ایک ساڈے شیخ ہوئے نے جڑے پرانے بزرگ نے وہ جاندے نے، نویاں نوں بھاویں نہ پتہ ہوئے، ہے جی انہاں دے متعلق نام انہاں دا میرے ذہن چوں نکل گیا ہے، انہاں دے متعلق انہاں دے ایک شاگرد بیان کرتے ہیں اور انہاں دے شاگرد ساڈے استاد نے، ساڈے استاد اپنے استاد دے متعلق بیان فرماندے نے کہ ایک دن اسی جامعہ چوں پڑھ کے نا باہر نکلے تے باہر باندر دا تماشا لگا۔ جویں اج کل بھی لوگ باندر نچاندے نے اور ڈگ ڈگی لے کے آندے نے، رچ کوئی نچاندا ہے، کوئی باندر نچاندا ہے، اور باندر نچا رہے ہے
تے فرماندے نے اسی مدرسوں نکلے تے چونکہ بچے سن اسی بھی کھلو کے تے ویکھن لگ پئے تے ساڈے او شیخ استاد پچھوں آئے تے آ کے نا پیچھے کندھیاں تے ہاتھ رکھ کے فرمان لگے وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا اور جڑے رب دے بندے نے او لغویات کولوں عزت بچا کے نکل جاندے نے او تے کھلو کے اپنا وقت برباد نہیں کرتے دسیا اے وے آپ کٹ تو کٹ باندر تے تماشے تے ریچھاں دے تماشے اے بھی لغویات نے اے بھی بولو کی تے بندیاں دے تماشے جڑے نے تے بیبیاں دے تماشے ناچ گانے تھیٹر سینمے اور جناب اس طرح دیاں محفلاں پروگرام یارو ذرا غور تے فرما اور جے باندر دا تماشا لغویات ہے تے بی بی نچدی ہوے تے لغویات نہیں جے ریچھ دا تماشا لغویات ہے مومن دا تے کھلون دا کام کوئی نہیں تے جے جناب ادھے کپڑے لا کے بی بی نچ رہی ہوے او لغویات نہیں رحمان دے بندیاں دا انہاں لغویات نال کوئی کم نہیں کوئی تعلق نہیں تے اج کل تے رحمان دے بندے ہو جائے نے انہاں سارا کچھ جیب وچ پایا جتھے دل کیتا بیٹھ کے تے جدوں دل کیتا ویکھ لیا تے پھر آندے نے مولوی جی نماز وچ دل نہیں لگدا پتہ نہیں کی ہو گیا نماز سرور کتھوں ہونا تینوں دل کتھوں لگنا ہے جدوں جو کچھ ویکھنا ہے نماز وچ بھی تے وہی کئی آندے مولوی جی میں نماز پڑھنا تے انج میرے اگے کوئی شیواں ننگیاں ہو کے ٹپدیاں نے جدوں ننگیاں شیواں ویکھیا رہنے تے نماز وچ بھی اونے ٹپنا نا تیرے اگے اپنی آنکھاں نوں پاک کر اپنے کناں نوں انہاں لغویات تو پاک کر اس گندگی تو پاک کر رب تیری نماز وچ سرور بھی پیدا کرے گا سکون بھی پیدا کرے گا اور نماز وچ دل بھی لگے گا اے لغویات تو اعراض کرنا مومنہ دی نشانی رحمان دے بندیاں دی نشانی رحمان دے بندے ایویں فضول اے دے بیچیا بھی آ جاتا جی گیماں شیماں جیڑیاں کھیڈ دے کئی جوان پوچھ او جی مولوی دی گیم تے کھیڈنی کئی بیت اللہ وچ جا کے طواف طوف کر لیندے نے تے پھر بیت اللہ دے سامنے بیٹھ کے موبائل تے گیماں کھیڈ دے ہے نا بد قسمت بد نصیب اے نو بیت اللہ وچ جا کے گیماں کھیڈنیاں تے کئی ایتھے جمعہ پڑھن ساڈے کول آوندے نے پڑھدے جمعہ ہوندے نے تے کھیڈدے موبائلاں تے گیماں ہوندے نے کئی نوجوان ایسے دے ماشاءاللہ کئیاں اعتکاف کیتے نے دعا کرو اللہ سارے دے قبول فرما لے او جو خبراں سجیوں کھبیو اساں دے تے اللہ دی رحمت دے نال پہرا رکھن دی پورا کوشش کیتی کہ کوئی بندہ دائیں بائیں کسی قسم دی غلط حرکت اعتکاف وچ نہ کر سکے تاکہ وہ اعتکاف ٹھیک رہے لیکن کئیاں تھاواں تے پتہ لگا ہے جی اوتھے جناب لڑائی مچی ہے اعتکاف ہو رہا ہے لوگ موبائل استعمال کر رہے ہیں کوئی گیماں پہ کھیلدا ہے کوئی نیٹ پہ چلا رہے ہیں کوئی پروگرام کہیں پہ ویندا ہے بیٹھے اعتکاف میں موبائل کا استعمال ہو رہا ہے اور لوگوں سنو اے رحمان دے بندیاں دے کم نہیں رحمان دے بندے لغویات تو دور ہو جاندے نے رحمان دے بندے لغویات تے اپنا وقت برباد نہیں کرتے مزید نشانی رحمان دے بندے دی کیڑی ہے اگلی آیت فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما رحمان دے بندے ہونے جنہ دیاں راتاں گزردیاں نے تے سجدیاں دی حالت وچ تے کدی قیام دی حالت وچ گزردیاں نے اے رمضان گزریا تعالی تے الحمدللہ بڑے سارے رحمان دے بندے ایسے سن کہ جنہ دیاں راتاں سجدے تے قیام وچ گزریاں کہو الحمدللہ جنہ دیاں گزریاں نے اللہ قبول فرما کئی ایسے سن جنہاں نو رمضان وچ بھی رات نو 2 سجدے دین دی توفیق نصیب نہیں ہوئی کئی ایسے سن
جنہاں نو شیطان نے ایہو جہا پینڈے پٹھے چاڑیا او تراویاں کیڑا کوئی فرض نے نفل ہی نے نا تے کوئی گل نہیں تو نہ پڑھے گا تے کیڑا کوئی گناہگار ہو چلے سارا مہینہ بیچارے نو تراویاں پڑھنیاں نصیب نہیں ہوئیاں رات نو کوئی 2 رکعتاں پڑھنیاں نصیب نہیں ہوئیاں ہاں جی ساری رات یا فضول کماں دے اندر یا سو کے گزار چھڑی اللہ بد نصیباں نے اور لیکن رحمان دے بندے آبے کون ناویاں نشانیاں کی جے یہ صرف رمضان دی گل نہیں 12 مہینے رحمان دے بندیاں دی یہ نشانی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما رحمان دے بندے راتاں گزار دے میں کدی اللہ کے قیام کر کے گزار دے میں کدی رب کے سجدے کر کے گزار دے میں قرآن کا ایک اور مقام میں سن لو ایک پارا رب دے قرآن کا 21واں اور سورت کا نام الف لام میم سجدہ ہے اے دے اندر بھی میرے رب نے نا اپنے بندیاں دی ایسے نشانی نو بیان کیتا ہے فرمایا انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جدوں انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے رب دا ذکر انہاں دے سامنے کیتا جاندا ہے خروا سجدا اور سجدے تے بیٹھ جاندے نے رب دے سامنے سجدے تے ڈگ پیندے نے تے مزید انہاں دی نشانی کی ہے فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم اور جڑے رب دے بندے نے ایمان والے جڑے اللہ دے بندے رحمان دے بندے نے قوم نے اور مایا جنہ دے پہلو انہاں دے بستریاں تو الگ رہندے نے رات دا ٹائم ہوئے انہاں دے پہلو انہاں دے بستریاں تو چار پائیاں تو الگ رہندے نے اللہ انہاں دے پہلو چار پائیاں تو الگ کیوں رہندے نے فرمایا یدعون ربهم خوفا وطمعا اے راتاں نو اٹھ کے رب کو ڈر دیاں تے رب دی رحمت دا لالچ لے کے ادھی ادھی رات نو دے کولوں دعاواں منگدے نے اے رحمان دے بندیاں دی نشانی ہے انہاں دے رات نو بستر پہلواں تو الگ رہندے نے اج ساڈے پہلو بستریاں تو الگ رہندے نے بے حیائی ویندیاں اور برائیاں ویندیاں اور پھردیاں جناب آوارہ گردیاں کردیاں اور فضول کماں دے اندر لیکن جڑے رب دے بندے رحمان دے بندے نے انہاں دیاں راتاں پہلو انہاں دے بستریاں تو الگ رہندے نے یا قرآن پڑھن واسطے یا نمازاں پڑھن واسطے یا رب کو دعاواں منگن واسطے اللہ مینوں تانوں بھی ایجدا بندہ بنا لے اوے اور کچھ نہیں بندہ نہ چوکا پڑھ سکے تے رات نو کم از کم 2 رکعتاں ہی بندہ پڑھ چھڑے 2 رکعتاں ہی فجر تو پہلا بندہ پڑھ چھڑے بڑی برکت ہے اللہ دی قسم بڑا ہی برکت وقت ہے تہجد دا اللہ نے اپنے پیغمبر کو نہیں سیا کیا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا اس آیت کو جڑا معنی مینوں سمجھ آیا نا رب نے آگیا سونیا میں تانوں سارے مقامات جو اونچا مقام محمود جنت وچ عطا کرنا ہے اس واسطے سونیا 5 فرض نمازاں تو علاوہ تہجد بھی پڑھیا کرو 5 فرض نمازاں تو علاوہ تہجد بھی میں تو آنو سب تو اچھا مقام محمود دینا ہے اور یہ تو مینوں میں سمجھ آئی ہے جے کو بندہ چاہتا ہے کہ مینوں رب دے ہاں تے دنیا دی بھی مقام مل جائے تے تہجد پڑھیا کرے
تہجد پڑھنے والا بھاوے چوکھی نہ پڑھے تھوڑی پڑھ لے رب دنیا میں بھی عزت دے گا کہ بھی مقام عطا فرمائے گا اللہ میں تو توفیق عطا فرمائے ایک قرآن ہے جو رب نے اپنے بندیاں کی نشانی بیان کی تھی رابطہ انہاں دیاں سجدے قیام وچ گزر دیاں مزید انہاں دی اے تے نال ہی ایک نشانی ہو رہے فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما فرمایا رحمان دے بندے نے نہ جڑے راتاں نو اٹھ کے تے دنے وی جدوں انہاں نو ٹائم ملے نا رب کولوں دعاواں کردے نے اللہ اصرف عنا عذاب جہنم اللہ ساڈے تو جہنم دا عذاب دور فرما دے اللہ سانو جہنم دے عذاب تو بچا لے اور رحمان دے بندیاں نو فکر لگی ہے آخرت دی اگے دی فکر لگی ہے کہ جے جہنم وچ رب نے سٹ دتا تے کی بنے گا جے عذاب قبر وچ مبتلا ہو گئے تے کی بنے گا اس واسطے رحمان دے بندے رب کو دعا کرتے ہیں اصرف عنا عذاب جہنم اسی بھی کریا کرو جدوں ٹائم ملے موقع ملے نماز پڑھ دے ہو اے دعا کریا کرو ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما تشہدی حالت دے اندر دعا مانگ دے سن اللہم انی اعوذ بک من عذاب القبر ومن عذاب جہنم ومن فتنة المسیح الدجال ومن فتنة المحیا والممات اللہم انی اعوذ بک من المعظم والمغرم اے دعا میرے نبی ہر نماز دے تشہد دے اندر پڑھتے سن تے ساڈے اکثر نبی پاک دے عشق دے دعوے کرنے والے نو اے دعا یاد کوئی نہیں کافی لوگاں نو یاد ہے چوکھیاں نو یاد کوئی نہیں تے دعوے عشق دے دعوے محبت دے سونیا میں واری جاواں میں قربان جاواں پر تیری دسی گل نہ میں سینے تے پاواں سینے دے پانا تے ہور تھوڑا چاہتے نبی نے گلاں سینے دے پانیاں اوے دعاواں یاد کریا کرو جے نبی پاک نال پیار ہے جو آپ نے پڑھیا کرو میرے نبی ہر نماز دے تشہد دے اندر درود پڑھ کے نا تے پھر اے دعا پڑھ دے میرا ترجمہ کی ہے اللہم انی اعوذ بک من عذاب القبر عرش والیا عذاب قبر تو مینوں بچا لے وَمِنْ عَذَابِ جَهَنَّمْ اللہ جہنم دے عذاب تو بھی بچا لے وَمِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ ربا دجال دا فتنہ بڑا سخت ہے او دے تو بھی بچا لے وَمِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ ربا زندگی دے موت دے فتنے تو بھی محفوظ فرما لے اللہم انی اعوذ بک من المعظم والمغرم ربا گناہ مبتلا ہون تو بھی بچا لے تے ربا کسے تاوان تھلے دب جان تو بھی بچا لے ایویں میرے تے کو تاوان پہ جائے کسے دا قرضہ دینا پہ جائے کسے دی ضمانت دتی ہے تاوان پہ گیا تے یا اللہ میرے سر تے ایویں بھار پہ جائے اس بھار تو بچا لے کیونکہ جدوں بندہ مقروض ہو جائے یا کسے تاوان تھلے دب کتے نا پھر جھوٹ بھی بولدا ہے پھر فراڈ بھی کردا ہے پھر بے ایمانیاں بھی کردا ہے وعدے دی خلاف ورزی بھی کردا ہے دو نمبریاں بھی کردا ہے تے اس واسطے میرے نبی آندے نے دعا مانگ رب ہو جے بھار تو اونج ہی محفوظ فرما تاکہ انہاں کماں دا دروازہ ہی نہ کھلے رحمان دے بندیاں دی نشانی کہ رب کولوں دعاواں کردے یا اللہ عذاب جہنم تو بچا اللہ مینوں تو محفوظ فرما یا اللہ سانو سارے انو عذاب جہنم تو محفوظ فرما یا اللہ سانو سارے انو جہنم تو آزاد کر کے اپنی جنت کا داخلہ عطا فرما اگے مزید نشانیاں بھی نے رحمان دے بندیاں دیاں
لیکن وقت چونکہ ختم ہو گیا میں مختصراً انہاں دا تذکرہ کر دینا، تفصیل پھر کدی سے۔ اور میں رحمان دے بندیاں دی نشانی یہ کہ بھی ہے اللہ دی راہ جو خرچ کر دے، اللہ دی راہ جو، لیکن میں آنا رویلن اے نہیں کہ خرچ کرن لگے نے سارا ہی پیسہ روڑ چھڑے یا نہیں خرچ کرن لگے نے ہر شے گھٹ لئیے، نہیں میانا روی دے نال رب دی راہ حقداراں دا حق دیندے نے، زکاتاں کر دے نے، صدقہ و خیرات کر دے نے۔ رحمان دے بندے لا یدعون مع اللہ الہا آخر، اللہ تو علاوہ کسے نو آواز نہیں مارتے، رحمان تو علاوہ کسے نو نہیں پکارتے، کسے کی عبادت نہیں کرتے۔ رحمان دے بندے وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ، جنہاں نو قتل کرنا رب نے حرام کیتا ہے انہاں نو قتل نہیں کرتے۔ قتل و غارت کری، ایک دوجے دی جان دے درپے ہونا، اے رحمان دے بندیاں دی نشانی نہیں، بلکہ رحمان دے بندے تے ہونے جڑے ایک دوجے دیاں جاناں تے مالاں دے محافظ بن جاندے نے، اپنے تے دوجے نو ترجیح دیندے نے۔ اور فرمایا رحمان دے بندے ہونے ولا یزنون، جڑے زنا بھی نہیں کرتے، جڑے بدکاریاں نہیں کرتے۔ تے جے رحمان دے بندیاں کو کوئی انجدہ گناہ ہو جائے نا، تے رحمان دے بندے پھر چپ نہیں کہا رہی دے کہ چل ہو گیا تے اگلی بار پھر کر لوانگے، چلو تو اگلی بار پھر کر لوانگے، یہ نہیں کرتے۔ رحمان دے بندیاں کو اگر کوئی انجدہ گناہ ہو جاندے تے اللہ کو لو سچے دل نال توبہ کر لیندے نے، رب کو سچے دل نال اپنے گناہاں دی معافی مانگ لیندے نے، تے او تو بعد چنگے اعمال کرنے شروع کر دیندے نے۔ تے اللہ فرماندے نے پھر اسی انہاں دا مول پتہ کی پاندے ہاں جڑے سچی توبہ کردے نے، ایمان لے اوندے نے اور نیک اعمال شروع کر لیندے نے نا، پھر اسی انہاں دا مول لے پاندے ہاں فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات، اسی انہاں دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما دینے ہیں۔ جتھے جتھے گناہ لکھے نے اتھے اتھے نیکیاں لکھتے ہیں۔ آج رحمان دے بندے بن جان نہ کوئی تے ویکھو پھر رب اپنے بندیاں دا مل کنا پاندا ہے کہ بھرے رجسٹر گناہاں دے رب انہاں تے لکھ چھڈدا ہے، اے سارے کنا دے رجسٹر نے نیکیاں والے۔ مول پیا کہ نہیں پیا رحمان دا بندہ بنن دا؟ اللہ مینوں تانوں صحیح معنی وچ اپنا بندہ بنن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک مسئلہ سماعت فرما لو، اس مہینے دی مناسبت میں شوال دا چند چڑھ چکے ہے الحمدللہ۔ آج کنی تاریخ شوال دی؟ سارے نہیں بولے، یاد ہے جی کہ نہیں؟ اور عید آج کنواں دن ہے؟ تیسرا، میں اگر بھول گئے 3 تاریخ آج شوال دی۔ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا رمضان دے روزے سارے رکھے، یہ نال شرط ہے رمضان دے روزے سارے رکھے تے پھر بعد شوال وچ بھی 6 روزے رکھے نفلی، رمضان دے فرض نے تے شوال دے نفلی۔
فرمایا کہ یہ روزے جڑا نفلی 6 بعد وچ بھی رکھدا ہے شوال دے، اللہ انہوں پورے زمانے دے روزیاں دا ثواب عطا فرما دیندا ہے۔ کئیاں نے تے زمانے نو محدود نہیں کیتا، انہاں کیا دہر دا لفظ آیا ہے، دہر زمانے نو آندے نے، زمانہ رب ہی جاندا کیڑا کو ہے۔ تے کئیاں نے آکھیا کہ یہ تو مراد سال ہے، یعنی سال دے روزیاں دا اللہ اجر عطا فرماندے نے اس بندے نو جیڑا رمضان دے روزے سارے رکھے تے شوال دے بھی 6 رکھے۔ سارے رکھن کا مطلب ہے کسی وجہ تو اگر چھوٹ گیا تو بعد دی قضا دے لے گا، کسی بیماری تو، سفر دی وجہ تو، یا کسی عذر تو چھوٹ گیا رمضان دا کوئی روزہ تے بعد پورا کر لے گا۔ تے اے رمضان دے روزے بھی رکھے نے تے ہن شوال دے بھی 6 رکھے تے اللہ پورے سال دے روزیاں دا اجر عطا فرما دیں گے۔ کبھی تقسیم بھی ہونا کی ہے اس طرح اللہ نے قرآن میں کیا کیا، من جا بالحسنۃ فلہ عشر امثالھا، جیڑا بندہ ایک نیکی کرتا ہے اللہ انہوں 10 نیکیاں دے بدلے ثواب عطا فرماندے نے۔ آندے نے ایک روزے دا ثواب 10 روزیاں دا، تے 3 روزے رمضان دے ہو گئے تے 6 ہو گئے کادے شوال دے، 3 کے 6 36 تے 36 نو 10 نال ضرب دیو تے 1.5 سال دے کنے بندے نے 360 یا 65 تے روزے کنے بن گئے 310 گنا دے اعتبار نال۔ اس حساب نال آندے نے کہ پورے سال دے روزیاں دا ثواب ملدا ہے۔ لیکن چونکہ حدیث دے لفظ اگر حدیثاں دا تھوڑا جا تجزیہ کریے نا تے میں کہنا سال تھوڑا ہے، اللہ اور کتنا کو اجر دیندا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا کہ ہر عمل کا بدلہ 10 گنا تک ہے، الا الصوم، سوائے روزے تو۔ روزے دے بارے نبی پاک نے فرمایا کہ اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بہ، روزہ چونکہ میرے لیے ہے تے او دی جزا بھی میں ہی دے سکنا۔ بات سمجھ آئی؟ یہ کا مطلب ہے کہ روزے دا ثواب 10 گنا نالوں چوک ہے۔ کتنا کچھ چوک ہے رب نے دسیا ہی نہیں، تے اللہ کا وہ جزا میں دے رہی ہے۔ تے رب کتنا کو بڑا شہنشاہ ہے، کتنا کو بڑا وہ ہے جر دادا، تے اس شہنشاہ نے اپنی شان دے مطابق ہی اجر دینا ہے نا، کیوں نہیں؟ جڈا بڑا بادشاہ ہوئے وہ انعام بھی اوڈا بڑا بادشاہ ہوئے۔ جی ہن پاکستان دا صدر ہوئے تے کسی نو 10 روپے نام دے تے او تے ڈگ مرن دا مقام ہے نا صدر صاحب دے، کہ شرم نہیں سوائی 10 روپے نام بھی دیندا ہے۔ کی خیال ہے؟ اوے صدر پاکستان انعام کسی نو دے تے کم از کم ہزاراں چ دے گا یا لکھاں چ دے گا، اینجی گل ہے نا۔ او شہنشاہ کائنات ہے، انہیں آکھیا روزے تو علاوہ ہر عمل دا بدلہ 10 گنا تک، سوائے روزے تو۔ روزے دا اجر ربا کتنا کو دے رہا میں آپ ہی دے لگا، انہوں کتنا کو دے گا؟ ساری کائنات دا شہنشاہ ہے، اپنی شان دے مطابق ہی دے گا۔ اس واسطے کتنا کو رب نے اجر دینا ہے کہ رب دے چھکو ہاں تے روزے رکھے نے رمضان دے تے 6 شوال دے بھی رکھ لو۔ اللہ دی قسم بڑا اجر جے، بڑا ثواب جے، یہ دل پرت پرت نہیں جے آنے۔ اللہ مینوں تانوں توفیق عطا فرمائے۔ یہ شوال دے روزے جنہیں رکھنے نے نا، کوئی شرط نہیں کہ عید و دوجے دن روزہ رکھے تے پھر ہی اگلے 5 روزے رکھ سکتا ہے، بالکل ایسی کوئی گل نہیں۔ او 4-5 دن آرام کر کے پھر رکھ لے، آخری 6-8-10 دنوں چ رکھ لے، درمیان چ رکھ لے، اکٹھے 6 رکھ لے، چھڑ کے رکھ لے، جی میں دل کرتا رکھ لے، رکھنے شوال دے مہینے دے اندر اندر۔ اور میں وہ جو ترتیب رکھی ہے نا وہ بڑی آسان ہے۔ سوموار تے جمعرات نو روزہ رکھنا میرے نبی دی سنت ہے۔ تے ہفتے کنے ہوندے نے مہینے چ 4، تے 4 ہفتیاں دے وچ 2 روزے رکھو تے کنے بنتے نے 8۔ اہاں کنے رکھنے 6۔ سوموار تے جمعرات دا روزہ رکھو، اگلے ہفتے پھر سوموار تے جمعرات دا رکھ لو، ادو اگلے ہفتے پھر سوموار تے جمعرات دا رکھ لو، 6 روزے پورے ہو گئے۔ اوکھا ہے ہی کوئی نہیں کام، آسانی میں پورے ہو جاتے ہیں۔ اللہ توفیق عطا فرمائے۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ بل بجلی سوئی گیس دے آئے سن
تقریباً کوئی 30,000 کے لگ بھگ وہ جمع کروا دیتے ہیں. احباب تعاون فرما جائے جی اپنے ادارے میں, اللہ تعالیٰ جزائے خیر دے. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. سارے اپنے ایک ساتھی محترم شیخ خالد صاحب دی ہمشیرہ کل وفات پا گئی ہیں, دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے, اپنی جنت جو انہوں نے اعلیٰ مقام عطا کرے. نیک خاتون سن. سارے ایک جماعتی ساتھی نبیل صاحب میڈیکل سٹور والے, انہاں دی والدہ پرسوں وفات پا گئی ہیں, دعا کرو اللہ انہاں دی بھی مغفرت فرمائے. اور جتنے ایمان والے دنیا تو جا چکے ہیں کروٹ کروٹ اللہ سب تے اپنی جنت کا داخلہ عطا فرمائے. بیمارانو اللہ تمام نو شفا کاملہ عاجلہ نصیب فرمائے. پریشانیاں دور فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت